السلام علیکم، تسی ویکھ رہے او ایتھے رکھ نیوز تے میں آں محمد سعد۔ پاکستان وچ ہر ورھے ہڑھ آؤندے رہندے نیں۔ ایہناں ہڑھاں دے کر کے لوکاں دے جتھے مال ڈنگر مویشی، کھلوتیاں فصلاں تباہ برباد ہو جاندیاں نیں، ہڑھ روڑھ کے لے جاندے نیں، اوتھے ہی لوکاں دے گھر وی رڑھدے جاندے نیں۔ لوکاں دے گھراں وچ جو قیمتی سامان پیا ہوندا اے، اوہناں سارا سنے لوک وی رڑھ جاندے نیں۔ ایہناں نوں اگوں جا کے کجھ تے جیوندے بچ جاندے نیں، کجھ جیہڑے نیں اوہ کدھرے جا کے اڑ گئے موئے مارے تے اوہ شوہدیاں دیاں لاشاں لبھ جاندیاں نیں۔ پر ایہہ معاملہ کدوں دا چلدا آ رہیا اے تے اگوں کدوں تک چلدا رہوے گا؟ ساڈے پاکستان چ اک بہت وڈا سیاپا جیہڑا چلدا آ رہیا اے، اوہ ایہہ وے کہ ڈیم دی گھاٹ اے۔ ڈیم ساڈے ملک وچ ہے کوئی نئیں۔ پانی جنا وی مٹھا پانی، کھرباں روپیاں دا جیہڑا مٹھا پانی، لوکی ترسدے نیں، دنیا دے اوہ ملک جنہاں نوں مٹھے پانی دی تھوڑ اے۔ ساڈے پاکستان وچ رب سوہنا مینہ پاندا اے تے پر اسی اس پانی دی قدر نئیں کردے۔ اوہ پانی جاندا جاندا سمندر وچ برباد ہو جاندا اے۔ ساڈے کول کوئی پربند نئیں ہے کہ اس مٹھے پانی نوں اسی کتے بھنڈار کر لئیے، کتے ڈیم بنا کے اوہناں نوں روک لئیے۔ اک دوجے تے مقالے لاندے رہنا کہ آں وی فلانی حکومت نے نئیں سی بنایا ڈیم، فلانی حکومت ایہدے خلاف سی تے فلانی پارٹی جیہڑی اے ایہدے خلاف اے، کہ ساڈیاں لاشاں تے ڈیم بنن دے۔ ایہہ آخر کدوں تک؟ انسانی جاناں دی قدر ہی بالکل مک گئی اے۔ دوجے صوبیاں دے قوم پرست لوک جیہڑے نیں، اوہ کہندے نیں کہ ساڈیاں لاشاں تے ڈیم بنانا اے، یا اسی ڈیم بنن نئیں دیاں گے، یا اسی ملک نوں تروڑ دیاں گے۔ جد انج انج دے معاملے ہو جان تے اوتھے کوئی وی کجھ وی نئیں کر سکدا۔ ضرورت اس چیز دی اے کہ اسی جس طرح وی ایہہ اک مٹھ ہو کے بہویے تے سانوں جیہڑا نا ایہہ پانی جیہڑا رڑھدا اے، ضائع ہوندا اے، نال انساناں نوں وی روڑھ کے لے جاندا اے، لوکاں دے گھر بار روڑھ کے لے جاندا اے، مال ڈنگر روڑھ کے لے جاندا اے، کھلوتیاں فصلاں روڑھ کے لے جاندا اے۔ گھٹو گھٹ اسی اوہناں نوں تے محفوظ کر لئیے تے اسی آپے بہہ کے، ساڈے وزیر صاحب نے کل بیان دتا کہ ایہہ خواجہ آصف صاحب نے کہ جنا وی ایہہ اسی مطلب کہ ناجائز تجاوز کر کے نا تے اپنا دریا دیاں نالیاں دی تھاواں تے اسی تجاوزات کیتی، اوتھے گھر بنائے نیں، سب کجھ بنائے آ، لیکن ایہہ کہ جیہڑا نا اوہ وزیر صاحب ہو گئے۔ وزیر صاحب، تسی ایہہ گل کردے او پئے تے تسی دسو کہ ایہہ کنے اپنا ایہہ ڈھانے نیں پنجاب وچ، تجاوزات ڈھانیاں نیں، ایہہ کوئی بلوچستان دے وزیر اعلیٰ تے نئیں ڈھانیاں، ایہہ تساں ہی کرنیاں نیں۔ خالی گلاں کرن نال وڈیائی نئیں ہوندی، وڈیائی ایہہ ہوندی اے کہ تسی ایکشن لوو۔ کم از کم انسانی جاناں، چلو انسانی جاناں محفوظ ہو جان، لیکن اوہ تے سمجھو کہ جیہڑا گھر جس بندے دا رڑھ گیا، گھر رڑھ گیا، اوہنے تے 10 سالاں، 15 سالاں واسطے اوہ پچھے ٹر گیا نا۔ اوہدی کدھر گئیاں اپنا محنت مزدوری کر کے، اس شوہدے نے ایڈے محنتاں نال مکان بنایا اے، ہیں؟ تے اوہنوں پہلاں نقشے پاس کرن والے پاس کر تا، لے وی بنا لے، توں بنا لے مکان، ایتھے تینوں کھلی چھوٹ اے، سانوں روپیے چار دے دے۔ ساریاں نوں پہلاں تے نقشے والیاں نوں ویکھو نا کہ جنھے پاس کیتا اے، تے اس توں بعد فیر ماڑے بندیاں لاوو، تجاوزات لاوو۔ تجاوزات وچ آ کے اوہ غریب آدمی جنہاں اینیاں محنتاں نال گھر بنائے ہوندے نیں، لیکن اوہناں نوں بعدوں پتہ لگدا اے کہ ساڈا جیہڑا اے نا اپنا گھر غیر قانونی اے، ساڈیاں دکاناں غیر قانونی، ساڈے کاروبار غیر قانونی نیں۔ جے غیر قانونی ہے نیں، اگوں جس ٹائم ہڑھ آیا، سیلاب آیا، اوہ روڑھ راڑھ کے لے گیا، اگوں فیر سر پھڑ کے بہہ رہن دے۔ کم از کم کوئی اپنا گھر، مکان، دکان بنان لگا، کم از کم ایہہ تے ویکھو کہ ایہہ جیہڑے جس تھاں تے تسی بنان لگے او، مکان بنان لگے او، دکان بنان لگے او، تے اوتھے آیا کہ اوہ راہ پانی دا تے نئیں ہے۔ پانی تے اپنا حق کدے وی، اپنا راہ کدے وی نئیں اوہنے چھڈنا اے، اوہنے تے لے کے جانا، لازمی لے کے جانا اے۔ گھٹو گھٹ ایہہ بنان والے وی سوچ لین نا تے تاں وی بڑی گل اے۔ تے باقی ایہہ اس ٹائم اسی بیٹھے آں گجرات دے ایہہ پنڈ پھلروان دے کولے، ایتھے بڑا سوہنا نا پارک بنایا اے۔ پارک دے نال ہی بالکل بھمبر نالا اے۔ بھمبر نالے تے ایتھے وی تجاوزات اینی اے کہ بے شک لوکاں دی اپنی زمین اے، ملکیتی زمین اے، قبضہ نئیں ہویا، لیکن فیر وی جیہڑا نا ایتھے اوہ پوری پوری آبادی جیہڑی اے نا، ایتھے پورا پورا پنڈ کی محلے بنے نیں۔ تے اوہ جس ٹائم آؤندا اے، ایہدے نالے وچ پانی آؤندا اے تے اس ٹائم ہر شے روڑھ کے لے جاندا اے۔ اس ٹائم پارک وچ بیٹھے آں، پارک دے وی تہانوں دسدے آں کہ پارک دی کی صورتحال اے۔ نال سے میرے پچھے اپنے نالا وہندا پیا تے نالے دے وچ وی ایہہ ہن اگ تے پانی لہہ گیا تے چکڑ مٹی گھٹا جنا وی اے نا پارک دے وچ اکٹھا ہویا اے۔ تے تہانوں وکھانے آں باقی وی کدھر کدھر پانی آیا تے پانی نے کی کی اثر پایا اے۔ باقی اودھروں فتح پور والے پاسوں پانی آیا، اودھر بن ٹٹ گیا۔ بن ٹٹن دے نال اوہ اوتھے وی ہر سال یا دوجے سال جیہڑا لازمی اوتھے وی اوہ ساریاں کھڑیاں فصلاں تباہ برباد ہو جاندیاں، پنڈاں چ پانی پے جاندا اے، سارے پنڈ جیہڑے نیں پریشان ہوئے نیں تے اوہ وی تہانوں وکھانے آں۔ تے فی الحال تسی ایہہ ویکھو، ایہہ پارک وچ بیٹھے آں، پارک دی صورتحال کی بنی اے تے ایتھے اپنے چکڑ دے وچ گوڈے گوڈے چکڑ ہوئے آ۔ ہالی تے شکر اے کہ جیہڑا نا پانی لہہ گیا اے، پانی دا زور ٹٹدا پیا، پریشر ٹٹدا پیا۔ اگوں اللہ خیر کرے، نویاں بارشاں وسیاں تے اوہ نہ کوئی ہور کم وکھا دین۔ بس سانوں اپنے طور اتے ایہہ خیال کرنا چاہیدا، جد وی اسی کوٹھے چاڑھنے آں تے اودوں جیہڑا نا کم از کم ویکھ لئیے کہ ایتھوں ایہہ زمین دی ملکیت پانی دی تے نئیں۔ اسی تے اپنی مل مار لینے آں، لیکن اس توں پہلاں ایہہ زمین جیہڑی اے پانی دی تے نئیں اے۔ پانی تے اپنا حصہ نئیں چھڈدا، حق نئیں چھڈدا اے، اور جو مرضی اے چھڈ دے۔